آج میں نبی پاک دیاں حدیثاں چوک کے جواناں دے سامنے جانا وا اوے جوانا نبی پاک دی حدیث داڑھی رکھ لے او کہندا چل مولویا چوک حدیث میں نہیں رکھنی داڑھی میں حدیثاں لے کے تاجراں کول جانا وا تاجرو سود چھڑ دیو او کہندے نے نہیں سود نہیں چھڑنا آج میرے نبی دا دین یتیم ہو گیا ہے فرمایا دین بعد الاسلام غریبا وسیعود غریبا وطوبا للغربا دین ماڑیاں تو شروع ہویا ہے تے ماڑیاں تے ختم ہو جانا ہے اللہ دی قسم میرے پیغمبر دا دین یتیم ہو چکے آئے آج کوئی نہیں ماندا میرے نبی پاک دیاں گلاں اللہ اکبر اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُوَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا جس رستے تو سنت دی مہک آوے تے اس رستے تے چلنا چاہیدا ہے جڑا نبی پاک دی توہین کرے انہوں سلی تے ٹنگنا چاہیدا ہے تے اپنے آپ نو دین اسلام دے رنگ وچ رنگنا چاہیدا ہے او جگ رس دائے پاوے رس جاوے کلے اللہ تو منگنا چاہیدا ہے مختصر حمد و صلاۃ و بعد عزیز بھائیو اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جنی توفیق خاص نال اسی اتھے جمع پھر ہویا میں دعا کرنا اللہ ساڑھے سارے دا اتھے بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور یہ بھی دعا کرنا کہ اللہ اس بارش نو رحمت بنا دے اور یہ بھی دعا کرنا بھی جتنے تسی ساتھی اس بارش کے موسم دے اندر قرآن سننے واسطے آئے ہو اللہ تواڈیاں تمام پریشانیاں دور کر دے میرے محترم بھائیو جن حالات تو امت مسلمہ اس وقت گزر رہی ہے بہت ہی خطرناک حالات نے اور ان حالات دے اندر اسلام دے دامن وچ جو مقدسات نے اس دور دے اندر انہاں دی توہین کیتی بھی جا رہی ہے اور کیتی بھی گئی ہے مثلاً اللہ رب العالمین دی شان دے اندر گستاخی نبی رحمت دو عالم پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان دے اندر گستاخی قرآن پاک دی بے حرمتی اور صحابہ کرام تے تبرہ اور سب تو بڑی بدبختی یہ ہے کہ جڑے گستاخی کردے نے اور دندناندے پھر رہنے یعنی انہوں نے کوئی پرواہ نہیں کوئی پوچھن والا نہیں اور امت مسلمہ نے بیٹھ کے کوئی یہ بھی حل نہیں سوچیا بھی چلو اسی سر جوڑ کے
کوئی حالت سوچئے بھی جڑا گستاخی کرے گا آن والے وقت دے اندر انہوں کیویں روکیا جائے گا. کسی بھی ملک نے چاہے وہ سعودیہ ہوئے چاہے پاکستان ہوئے بس اسی ایک کھوکھلا جہا دعویٰ لے کے پھر رہے ہیں. جدو کوئی گستاخی کردا ہے نا تو اسی کہنے ابھی اسی کی کر سکنے ہیں بھی ساڑھے تے بارڈر دیاں پابندیاں نے اسی ادھر جا ہی نہیں سکتے. جی اسی ادھر جائیے تو جا کے انہوں نے منہ توڑ دئیے بھی گستاخی کیویں کری دی اسی تو تے جا ہی نہیں سکتے. جے سانو کو جان دے وے تے اسی انہوں نے نبڑیے بھی تسی نبی پاک اسلام دی گستاخی کیوں کر دے. یہی عذر ہے نا کڈا سونا عذر ہے. ہن اے ویکھو کدی کسی بندے نے اے نہیں سوچیا بھی جدو او گستاخی کردے نے یا گستاخانہ خاکے چھاپتے نے یا قرآن دی بے حرمتی کردے نے تے او ادھر آ کے کردے نے کیوں بھئی ایتھے آ کے تک نہ کر دے. جے او ایتھے نہیں آ سکدے تے اسی بھی اتھے نہیں جا سکدے. او کیویں کردے نے وہ ایک پوسٹ تیار کردے نے نیٹ تے چڑھا دے نے تے مسلمان ویکھ کے پریشان ہو جاندے نے بھی نبی پاک دی گستاخی ہو رہی تے جے اونا کول نیٹ موجود ہے تے ساڑھے کول نیٹ نہیں کیوں بھئی ساڑھے کول تو نیٹ ہے نا. اونا کول بھی نیٹ موجود ہے. او اسلام دا مذاق کر کے نبی پاک دی بے حرمتی کر کے تے نیٹ تے پوسٹاں لگا دے نے تے اسی کنہ کو انہوں نیٹ تے جواب دے دیا. حالیہ رپورٹ دے مطابق سب تو زیادہ نیٹ تے گندی ویڈیوز جڑی ہو پاکستان میں وکھی جا رہی اتنا یعنی نیٹ تو استعمال کر دیتا. لیکن رولا ہے بھی جواب دے وے کون جواب دینا لے تے ویسے ہی مک گئے انہوں نے کیویں جواب دے وے وہ ہور بندے سن جنہاں نے نبی پاک دا ادب کیتا بھی تے ادب کروایا بھی اور لوکاں نو دسیا بھی ادب انج کری جائے. وہ کیڑے لوگ سن اللہ مینو اور تہانو نبی پاک علیہ السلام دا دلوں ہو کے ادب کرن دی توفیق دے گئی. وہ کیڑے لوگ سن جنہاں نبی پاک دا ادب کیتا بھی تے ادب کروایا بھی. آئیے ذرا غور فرمانا. میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آوے درود نو پیار نال محبت نال ذوق نال پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُوَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا. فرمایا سونیا اسی تانوں مبشر بنایا نذیر بنایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ تاکہ لوگ تواڈے تے ایمان لے کے آن اللہ تے اللہ دے رسول تے اگے کیا کیا ہے. تین جملے تے غور کرنا ہن تسی سارے نے تین جملے نوٹ کرنے نے. فرمایا وَتُوَزِّرُوهُ عزت کرو کیندی محمد رسول اللہ دی صلی اللہ علیہ وسلم. وَتُوَقِّرُوهُ توقیر بیان کرو توقیر کرو کیندی محمد رسول اللہ دی. تے تیسرا جملہ صلی اللہ وَتُسَبِّحُوهُ تسبیح بیان کرو کیندی تسبیح کیندی بیان کری دیئے اللہ تعالیٰ دی. تین جملے ہو گئے تین جملے
اللہ اکبر حضرات محترم پہلے دو جملیاں دا تعلق میرے نبی نالے تے آخری جملے دا تعلق اللہ دی ذات دے نالے یا انج کہہ لو تین بری ہو آیا اللہ اللہ فرمایا وَتُوَكِّرُوهُ اے ضمیر گئی میرے نبی وال وَتُوَزِّرُوهُ اے بھی ضمیر گئی میرے نبی وال وَتُسَبِّحُوهُ اے ضمیر گئی اللہ تعالیٰ دے وال راجہ جنگ دے باسیوں پہلے دو جملیاں دی اندر اللہ پاک میرے نبی دی عزت دا حکم دے رہنے میرے نبی دی توقیر دا حکم دے رہنے تے آخری جملے دی اندر اللہ اپنی تسبیح دا حکم دے رہنے اللہ تعالیٰ اپنے نبی دا ادب سکھا دیا سانو دسنا چاہتے نے اللہ نے بیان کیتا قرآن اندر اللہ دسنا چاہتے نے کائنات دے لوگوں میں اپنی عبادت دا حکم بعد وچ دیتا ہے اپنے نبی دی عزت دا حکم پہلے دے چھڑے آئے پہلے میرے نبی دا ادب سکھ پھر تیریاں عبادتاں قبول کرانگا پہلے میرے نبی دا احترام سکھ پھر تیریاں تہجداں قبول کرانگا پہلے میرے نبی دا ادب کر پھر تیریاں نمازاں قبول کرانگا سونیا گل مکا چھڑیے میں ٹاک لا چھڑیے اللہ فرماتے نے سونیا جڑا تیرا ادب نہیں کردا میں ان دی عبادت قبول نہیں کردا سونیا گل مکا چھڑیے 100 ہاتھ رسا تے سرے تے گنڈ سونیا جڑا تیرا کچھ نہیں لگدا او ساڈا بھی کچھ نہیں لگدا جڑا تیرا کچھ نہیں لگدا سونیا ساڈا بھی کچھ نہیں لگدا اللہ اکبر اللہ نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں خود اللہ نے یہ قرآن میں فرما دیا خود اللہ نے یہ قرآن میں فرما دیا جو تمہارا نہیں وہ ہمارا نہیں اللہ اللہ اور سنیا جے گل جدو دیوانے زندہ سن جدو پروانے زندہ سن کسے دی جرت سی نبی پاک نو گل کرن دی اونا لوگاں نو دسے آئے نبی پاک دا ادب کیے اے ویکھو دیوانا اللہ اللہ ظلم پر ظلم سہ کر یہ بولے بلال ظلم پر ظلم سہ کر یہ بولے بلال ظالموں یہ غلط ہے تمہارا خیال دامن مصطفیٰ میں کیسے چھوڑ دوں اتنا کمزور ایمان ہمارا نہیں اللہ اللہ فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُوَزِّرُوهُ وَتُوَكِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا صحیح البخاری جاندہ ہے نبی پاک دیکھ صحابی نے تے بڑھے سان داڑھی بھی سفید ہے تے سر دے وال بھی سفید ہو گئے تے کافرہ نے سوچیا بھی اینو پوچھنے بھی نبی پاک وڈے نے کہ توں وڈا ہے تے این دی عمر زیادہ ہے تے کہا جی میں وڈا تے اسی رولا پاواں گے لے اے پیادب کر دے کہنا میں وڈا ہاں یہ کافر آج تو نہیں لگے شرارتہ کرنے بڑے پرانے نے پر وہ منہ توڑنے والے زندہ سان وہ دیوانے زندہ سان اللہ اللہ صحیح البخاری میں چاند ہے انہ دا نام حضرت سبات بن لیس رضی اللہ تعالیٰ عنہ تے مکے دے کافر آئے نے آکے کہیں نے سبات دس توں وڈائیں کہ کملی والے وڈے نے اللہ اللہ میں قربان جاواں نبی پاک دے دیوانے آتوں آج مک گئے نے نبی پاک دے دیوانے آج نبی پاک دا نام لے کے پیسے کمان والے زندہ رہ گئے نے آج ناتا سنا کے پیسے کٹھے کرن والے زندہ رہ گئے نے آج نبی پاک دا دین مولویاں ویچے آئے تقریران فک گئیاں نبی پاک دے دین دیاں اللہ اللہ تے پوچھیا گیا سبات دس
शम्स तू वड्डाए के कमली वाले वड्डे ने। हजरत सबात फरमाते ने ओए मक्के दे काफरो पैदा ते मैं पहले होया वहां पर वड्डे फिर भी नबी पाक ने, वड्डे फिर भी नबी पाक ने। फबुही तल्लज़ी कफर काफरा दे मुंह बंद हो गए। अल्लाहु अकबर। सैयद बुखारी विच आंदा है सैयदना अबू बकर सिद्दीक सब कहो रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने जदों मदीने गए ना हिजरत करके ते मैं भी नबी पाक नाल सां ते जदों मदीने पहुंचे ना मेरी दाढ़ी दे अंदर वाल सफेद ज्यादा सन ते नबी पाक दे कम सन ते जदों मैं मदीने पहुंचिया ते नबी पाक नाल ने लोग आ रहे ने इस्तकबाल कर रहे ने। लोग पहले मैनू मिलदे ने पहले मैनू सलाम करदे ने फिर नबी पाक नू सलाम करदे ने ते फरमाते ने मैनू चंगा नहीं लगा वा अबू बकर मैं तेरे अदब तो कुर्बान जावा। असी ते नबी पाक दा दीन विच ही फिरने आ। अदब करने वाले लोग होर सन। फरमाते ने पहले लोग मैनू मिलदे ने फिर कमली वाले नाल सलाम लैंदे ने। मैनू चंगा नहीं लगा मैनू प्यारा नहीं लगा। अदब करना चाहिए नबी पाक दा। अल्लाह अल्लाह फरमाते ने मैं परेशान हाँ कोई इंज दा कम कवा करा पता लग जाए नौकर कौन है ते सरदार कौन है, पता लग जाए नौकर कौन है ते गुलाम कौन है। फरमाते ने मैं वेखिया है सूरज दियां शुआवां नबी पाक दे चेहरा अनवर ते पैंदियां पईयां ने। मैं एक कपड़ा ले लिया ते नबी पाक ते छां कर दिती है। फरमाते ने एक ते साया हो गया है दूजा पता लग गया है नौकर कौन है ते दो जहाना दा सरदार कौन है। फरमाते ने मैनू चंगा ही नहीं लगा पहले मेरे वाल कोई आवे पहले नबी पाक वाल जाए ना नबी पाक नाल सलाम दसिया लोगों नबी पाक दा अदब की। अज साडे सामने मेरा बेटा जनाब नबी पाक दियां हदीसां दी मुखालफत करदा है मैनू परवाह ही कोई नहीं। आज मेरी बेटी सर तो दुपट्टा ला के टिकटॉक ते वीडियो बनाती है मैनू की लगे वो होर सन जिन्ना अदब करवाए। अल्लाहु अकबर। अल्लाह तवज्जो करना जरा नबी पाक दी सहीह बुखारी चाहता है अल्लाह लाई भी सहीह बुखारी दी गल सुन लो जरा। मेरे नबी दा एक सहाबी है जिन्ना दा नाम है हजरत खब्बाब बिन अरस रज़ी अल्लाह तआला अन्हु रज़ी अल्लाह तआला अन्हु। एक यहूदी कुल काम कर देने ते नबी पाक दा कलमा पढ़ लिया है। उन्हें आख्या खब्बाब चल निकल जा मैं तेनू कम ते नहीं रखना तू नबी पाक दा गुलाम बन गया है। मेरे खब्बाब ने अपनी बीवी बच्चियां दी रोटी छड़ दी है नबी पाक दी खातर। वीर जी ओनी नौकरी जरूरी नहीं जिन्ना नबी पाक दा अदब जरूरी है। सोनिया ओनिया रोटी ते रोजी दा फिक्र ना करया कर जिन्ना नबी पाक दे अदब दा फिक्र करना है। अल्लाहु अकबर। रोटी छड़ के आ गए कमाई छड़ के आ गया मेरा खब्बाब। ते फरमाते ने जदों मैं वापस आया ना ते फरमाते ने भी मेरे ना वावा सारे पैसे रहिंदे सन उहदे कोल पिछलियां कोई मजदूरियां ते मैं क्या ते ले जा ते मैं गया मैं क्यों मेरे पुराने पैसे दे दे जिहड़ी जनाब मैं मजदूरी कीती है तेरे कोल। उन्हें आख्या खब्बाब मैं तेनू मजदूरी देंगा डबल देंगा पर एक बारी नबी पाक दा इनकार कर दे मैं तेनू डबल देंगा डबल पर एक तू मन्नी जा तू मनना ते है ही पर एक बारी मेरे सामने कमली वाले दा इनकार कर दे। एडी केड़ी गल। हजरत खब्बाब दियां अखां डुल पईयां ने। फरमांदे ने गल सुन जालिमा तमाशा समझी मेरी मोहब्बत दा मजाक समझी साडी गुलामी दा। नबी पाक दे साफी फरमांदे ने खब्बाब और गल सुन जालिमा खब्बाब दे टुकड़े ते हो सकदे ने पर खब्बाब नबी पाक दा इनकार नहीं कर सकदा। तू को तमाशा समझे को साडे रंगे सनो 1 किलो सेब बेचे होण ते 40 झूठियां कसमां चुकड़े ते नबी पाक दे गुलाम। अल्लाहु अकबर। अल्लाह तवज्जो करना जरा अल्लाह सानू अदब करन दी तौफीक दे।
اللہ سانو کملی والے دی حدیثاں نال پیار کرن دی توفیق دے اللہ اکبر اللہ اے بھی صحیح البخاری وچ واقعہ آندا ہے ذرا توجہ نال سننا ہے اللہ اکبر میرے نبی دے صحابی نے مکے دا چوک لگا ہویا تے لوگ جمع نے کسے نے ہاتھ وچ تلوار پکڑی ہے کسے نے ہاتھ وچ جناب چھری پکڑی ہے کسے نے ہاتھ وچ جناب ڈانگ پکڑی ہے اللہ مکے دا جناب چوک لگا ہے ایک بندہ سامنے کھڑا ہے تے لوگ کہندے پہنے آج دا زندے دا نک کٹ دینا ہے آج زندے دے پیر وڈ دینے نے آج زندے دے جناب اندیاں باواں وڈ دینیاں نے اللہ اللہ اندا نام خبیب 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 رضی اللہ تعالی عنہ حضرت خبیب جناب کھڑے نے سامنے تے خبیب نو پوچھ دینے خبیب تو مرد جانا ہے کوئی آخری خواہش دسنا پوری کریے تے حضرت خبیب فرماتے نے میں 2 رکعت نماز پڑھ لین دیو 2 رکعت نماز پڑھیے نا تے حضرت خبیب دیاں کھانڈل پیاں نے میں پوچھنا چاہنا وا کیا خبیب دے سینے چ دل نہیں سی کیا خبیب دے کاروبار نہیں سن کیا خبیب دے بیوی بچے نہیں سن سارا کچھ موجود سی پر انہاں کملی والے تو نثار کر دیتا سارا کچھ قربان کیتا میرے آقا تو اللہ اللہ حضرت خبیب دیاں کھانڈلیاں نے نا تے مکے دے کافر کہن لگے نے انہاں کیا خبیب سانو بڑا ترس آ رہا ہے تیرے تے ایک کام تو کر دے تینوں آزاد کر دینیا جا مدینے دیاں آزاد فضاواں دے اندر اپنے بیوی بچیاں دے کول چلا جا پر ایک کام کر دے حضرت خبیب فرماندے نے دسو کیڑا کام ہے تے مکے دے کافر کہندے نے بس اینا کہہ دے جتے تو کھڑائے تھے محمد رسول اللہ جان سانو پتہ ہے وہ آ نہیں سکدے خبیب تو جاننا ہے نبی پاک ایتھے آ نہیں سکدے پر ایک واری ساڈے سامنے کہہ دینا حضرت خبیب دیاں کھانڈل پیاں نے چہرے دا رنگ سرخ ہو گیا ہے فرماندے نے مذاق سمجھیا جے ساڈے پیار دا مذاق سمجھیا جے ساڈی محبت دا اور ایک گل سنو مکے دے بدبختو تسی تے کہندے ہو نا نبی پاک ایتھے آ جان میں تے اے بھی گوارا نہیں کردا میرے پیغمبر دے ریشم ورگے ہتھاں دے اندر کوئی کنڈا بھی چب جائے او کنڈا بھی مینوں لگے جڑا نبی پاک نو لگنا ہے او کنڈا بھی مینوں چبے جڑا نبی پاک نو چبنا ہے بس اینی گل کیتی ہے نا کوئی چھریاں لے کے پہ گیا ہے کسے نے ہاتھ وڈ دیتا ہے کسے نے نک وڈ دیتا ہے حضرت خبیب روندے نے تے نالے زبان چو کہندے نے اے سبا جا وانج مدینے آتے دیوی سنے ہاں میرا مکے والیاں سولی ٹنگیا یار خبیب جو تیرا اللہ اللہ تے اس جرم تی پھائے لاوڑ میں کیوں تیرے سنگ لائیاں کیوں میں ایک رب پجیندہ ایک سور خطایاں تے نام تیرے تو اے محبوبہ راجہ جنگیا اے دیوانے سن کملی والے دے نام تیرے تو اے محبوبہ لاکھ ہوئے جند باراں لاکھ ہوئے جند اسی ادب بیان کرنیا تے لوگ پھول سٹ دینے لوگ نویاں تو نویاں ڈشاں پکاندے نے میں کملی والے تو صدقے جاواں میں کملی والے تے پروانیاں تو صدقے جاواں جنہ ادب سکھایا ہے تے پتھراں دیاں بارشاں ہویاں نے جنہ ادب لوکاں نو دسیا ہے تے لوکاں تلواراں چلائیاں نے میرے نبی دے پروانے آتے نام تیرے تو اے محبوبہ لاکھ ہوئے جندواراں تے کترا کترا قطرن میرا کترا کترا قطرن میرا میں تے تھی مول نہاراں اللہ اللہ فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا ایویں نہیں زمانے دی ہک تے چڑھ گئے صحابہ قربانیاں دتیاں نے صحابہ لوکاں نو دسیا ہے نبی پاک دے سر دی قیمت کی
लोकां नूं दस्सिया है नबी पाक दी मोहब्बत दा अंदाज की है। अल्लाह एक दूसरा मुकाम सुनिए अल्लाह दे कुरान का। अल्लाहु अकबर। अल्लाह तवज्जो करना जरा मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम इस सूरतुल हुजरात है। अल्लाहु अकबर फरमाया इन्नल्लज़ीना युनादूनका मिन वराइल हुजुराती अक्सरुहुम ला याकिलून। अल्लाहु अकबर। अल्लाह फरमाते ने सोने महबूबा जदों तुसी ऐशा दे हुजरे दे अंदर होंदे हो ना अपनी बीवी दे बिस्तर ते होंदे हो ते बाहरों लोकी आवाज़ां मारदे ने कहंदे ने या रसूल अल्लाह या मुहम्मद आवाज़ां देंदे ने। फरमाया अक्सरुहुम ला याकिलून सोनिया अक्सर इन्हां तो विचों अकलां तो पैदल ने। इन्हां नूं पता ही नहीं भी तुहानूं बुलाना किवें, इन्हां नूं अदब ही नहीं भी तुहाडे नाल गल किवें करनी। अल्लाह जी गल की है फरमाया इन्हां नूं पता ही नहीं तुहानूं बुलाना किवें आ। इन्हां कुरान नहीं पढ़िया जदों असी बुलाने आ ते किन्ने अदब नाल बुलाने आ कहने आ या अय्युहल मुज़म्मिल। असी किडे प्यार नाल बुलाने कुमिल लैला इल्ला कलीला निस्फहु अविनकुस मिनहु कलीला औ ज़िद अलैहि वरत्तिरिल कुरआन तरतीला। फरमाया इन्हां नूं पता ही नहीं भी तुहाडे नाल गल किवें करनी। असी ते जबरील नूं आख्या जबरील पहले किवें जाना सा मूसा कोल वही लैके अल्लाह जी मैं जाना सा ते मैं कहना सा चलो कोहे दूर ते ईसा वाल जाना सा चलो बैतुल लहम दे अंदर। फरमाया जिबरील हुण गल्लां अगे वर्गियां नहीं रह गईयां हुण बड़ी एहतियात करनी है बड़ा संभल के चलना है। मेरा नबी मक्के अंदर होए मक्के अंदर पहुंच जा, मेरा नबी मदीने होए मदीने पीछे जाना है, मेरा नबी सफर अंदर होए सफर विच जाना है। गल सुन जिबरील मेरा पैगंबर अपनी बीवी दे बिस्तर ते होए सलाम लेके जाना है, पिछों आवाज नहीं मारनी नहीं ते बेअदबा विच लिख छड्डांगा। तू नूरियां दा सरदार जरूर है पर शान बड़ी उच्ची है, इस नबी दा मुकाम बड़ा उच्चा है, मेरे नबी नू पिछों आवाज नहीं मारनी। अल्लाह जिबरील नू अदब सिखा रहा है, सहाबा इकराम नू अदब सिखाया जा रहा है। फरमाया ला तरफाउ अस्वातकुम फौका सौतिन नबी, मेरे नबी दी आवाज तो ऊंचियां आवाज़ां करनियां नहीं करनिया। मैं इबादतां दाया कर दियो सिद्दीक मैं नहीं वेखना तेरी सदाकत नूं, ओए फरूक मैं नहीं वेखनियां तेरियां नेकियां। जे मेरे नबी तो आवाज ऊंची हो गई ते मैं नेकियां जाया कर दियांगा। मेरे नबी तो ऊंचा नहीं बोलना, अदब करना है कमली वाले दा। अल्लाह अल्लाह सहीह बुखारी विच आंदा है, सहीह बुखारी चाहता है मेरे नबी दे एक साहबी सन हजरत साबित बिन कैस रजी अल्लाह तआला, उन्हां दी आवाज़ बड़ी उच्ची सी। कई बंदियां दी आवाज़ वैसे ही उच्ची हुंदी है, हौली भी बोलना ते आवाज़ उच्ची निकलदी। ते जदों कुरान दी आयत नाज़िल होई ना ते हजरत साबित बिन कैस घर विच ही बह गए। उन्हें आख्या नहीं जाना मस्जिद के अंदर, नमाज़ां भी घर पढ़ते पे ने ते रोई जाते ने रोई जा रहे ने। ते नबी पाक नूं पता चले आए, फरमाया मेरा दीवाना किथे आ, मेरा प्यारा साबित बिन कैस किथे आ। पता लगिया है उहदे घर बैठा ही रोई जाता है। नबी पाक फरमाते ने पता करो की मामला है। गवांडी गया है, उन्हें जाके पता किया साबित बिन कैस की बनया तैनूं। उन्हें आख्या आना मीना अहली नार, मैं ते जहन्नमियां विचों हो गया वा, मैनू ते बड़ा डर लगन लग पिया है। उन्हें आख्या गल ते दस गल की होई है। उन्हें आख्या क्या तू कुरान नहीं पढ़िया ला तरफाउ अस्वातकुम, ते मेरी ते आवाज बुलंद है मैं किधर जावां, मेरी आवाज बड़ी उच्ची है, मैनू ते डर पै गया किते नबी पाक तो आवाज उच्ची ना हो जाए। मेरे नबी नू खबरां मिलियां ने ते नबी पाक फरमाते ने आओ साबित बिन कैस दे कोल चलिए। मेरे नबी चल के बूहे ते आ गए ने। सोहणिया कोई इंज दा
دا کم کر کے یار بوے تے چل کے آ جائے. علامہ اقبال کہندے نے خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے. اللہ اللہ میرے نبی آئے نے آ کے دروازہ کھڑکایا ہے. حضرت ثابت بن قیس روندے پے نے تے میرے نبی نے ایک انج دا جملہ بولے آئے کہ ثابت بن قیس دا دل ٹھر گیا ہے. فرمایا ثابت میں نبی کہہ رہا ماں تو جہنمی نہیں تو تا جنتی ہے. رب نے تیرا جنت وچ محل بنا چھڑیا ہے. اللہ اکبر. اللہ ویر سونیا اونا ادب کیتا نبی پاک دا. فرمایا لا ترفعوا اصواتکم. میں پڑھے آئے سیرت فاروق اعظم کتاب کے اندر جدو نبی پاک نے آیت پڑھ کے سنائیے نا کہ حضرت عمر فاروق اینی ہولی بولن لگ پہنے. نبی پاک نو دوبارہ پوچھنا پیندا عمر کی کہہ رہے ہیں. حضرت عمر رو کے کہندے نے سونیا کتے بے ادبی نہ ہو جائے اونچا نہ بول پوا. اللہ اللہ انہاں ادب کیتا ہے کملی والے دا. اج اسی ادب نہیں کردے اپنے پیغمبر دا. اسی کاں دا ادب کرنے ہاں گستاخانہ چ جناب خاکے چھپ دے رہے ساڈے سر تے جناب کنا تے جو نہیں رہندی. اسی کی کچھ کیتا نبی پاک دی خاطر. پیر جی کوئی نہیں مندا تسی آکھو گے بڑا مننے ہاں کوئی نہیں مندا نبی پاک دیاں گلاں. اج میں نبی پاک دیاں حدیثاں چوک کے جواناں دے سامنے جانا وا. اوے جوانا نبی پاک دی حدیث داڑھی رکھ لے. او کہندا چل مولویا چوک حدیث میں نہیں رکھنی داڑھی میں حدیثاں لے کے تاجراں کول جانا وا. تاجرو سود چھڑ دیو. او کہندے نے نہیں سود نہیں چھڑنا. آج میرے نبی دا دین یتیم ہو گیا ہے. فرمایا دین بعد الاسلام غریبا وسیعود غریبا وطوبا للغربا. دین ماڑیاں تو شروع ہویا ہے تے ماڑیاں تے ختم ہو جانا ہے. اللہ دی قسم میرے پیغمبر دا دین یتیم ہو چکے آئے. آج کوئی نہیں ماندا میرے نبی پاک دیاں گلاں. اللہ اکبر. حدیث پاک اندر آندا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینے اندر نا گل مشہور ہو گئی کہ نبی پاک علیہ السلام نے اپنی تمام بیویاں نو طلاق دے چھڑی. اس سے پہلے ایک گل سن لو ذرا پھر تانوں گل سن. نبی پاک علیہ السلام دی ایک بیوی ہے میری اور تہاڈی ماں سیدنا ام حبیبہ سب کو رضی اللہ تعالی عنہ. یہ سیدنا ابو سفیان رضی اللہ تعالی عنہ دی بیٹی ہے اور حضرت امیر معاویہ دی بہن ہے. اللہ اکبر. تے سیدنا ابو سفیان جڑا نا او دا مدینے اجونا کلمہ نہیں سی پڑھیا کلمہ بعد اندر پڑھیا تے او مدینے گئے تے دل کیتا بھی جاندیا اپنی بیٹی نو مل کے جانا اپنی بیٹی کو لو کے جانا. سیدنا ابو سفیان آئے تے سیدنا ام حبیبہ دے گھر دے اندر جدو آئے نے نا تے سیدنا ام حبیبہ باپ بیٹھن لگا چار پائی تے ام حبیبہ فرما دیا نے ابو جی رک جاؤنا تے باپ رک گیا ہے. جلدی پسرا کٹھا کر دیتا ہے چادر کٹھی کر دیتی ہے. تے ابو سفیان کہندے نے نی بیٹیے باپ آوے تے لوگ بڑا ادب کر دینے نویاں دوراں وچھا دینے نویں بسرے کڈ دینے. تو آئے میں آیا وا تے تو پہلا بھی چک دیتا ہے گل کی ہے. تے سیدنا ام حبیبہ نے کیڑا جواب دیتا جے اے سنیا جے اج شادیاں دے موقعاں تے ساڈے بڑے تکوے نکل جاندے نے. اسی کہنے ہاں ساڈی بیٹی نہیں مندی اسی کہنے ہاں ساڈا پتر نہیں مندا. اے ویکھو جنہاں نے منا کے وکھایا کملی والے دا ادب. اللہ اکبر. اللہ. سیدنا ام حبیبہ فرماندیاں نے ابو جی گل وے اے بسرا میری جان محمد دائے صلی اللہ علیہ وسلم اے بسرا میرے محبوب محمد دائے. تے ابو جی تسی نہ پاکو میرا نبی بھی پاکے میرے نبی دا بسرا بھی پاکے. میں نہیں چاہتی تسی نبی پاک دے بسرے تے بیٹھ جاؤ. سونیا انہاں ادب کیتا ہے نبی پاک دے بسرے دا بھی ادب کر کے وکھایا ہے. اللہ اکبر. مدینے دے اندر گل معروف ہو گئی ہے. انہاں کیا نبی پاک نے اپنی تمام بیویاں نو طلاق دے چھڈی ہے. اصل اندر نبی پاک نے طلاق نہیں سی دیتی مسئلہ کو اور سی. نبی پاک نے اپنی تمام بیویاں نہ الہ کر لیا. الہ کا مطلب یہ ہے کہ خامد اپنی بیوی سے 1 مہینے کے لیے ناراض ہو جائے اسے الہ بولتے ہیں.
نبی پاک نے اعلان کیا تے وہ گل اصل اندر انج ہوئی بھی نبی پاک دیاں تمام بیویاں میریاں اور تہاڈیاں ماواں کٹھیاں ہو کے آئیاں نبی پاک کول تے آ کے کہندیاں نے سونیا سانو کوئی زیور بنا دیو کوئی سونا بنا دیو کوئی کانٹے بنا دیو تے نبی پاک علیہ السلام نے فرمایا کہ میرے گھر وچ دنیا دی گل کتھوں آ گئی محمد دے گھر دے اندر دنیا دا نام کتھوں آ گیا صلی اللہ علیہ وسلم نبی پاک ناراض ہو گیا تے نبی پاک نے فرمایا میں ایک مہینہ تواڈے نال گل نہیں کرنی ناراض ہو گیا نبی پاک تے چلے گئے کہ جناب بالا خانہ بنے ایک جگہ بنی ہے تے نبی پاک اوتھے چلے گئے اوتھے کھانا پہنچا دیتا جاندا ہے نبی پاک نو اللہ اکبر اللہ تے نبی پاک علیہ السلام ناراض ہو گیا اپنی بیویاں نال تے سیدنا عمر فاروق سابق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی بیٹی بھی نبی پاک دی بیوی ہے اللہ اکبر کہ حضرت عمر نو پتہ چلیا میری بیٹی نال بھی نبی پاک ناراض ہو گئے نے اے ویکھیا جے کیویں ادب سکھایا اپنی اولاداں نو کملی والے دا اج اسی تے ادب نہیں سکھا سکدے بلکہ ایک حدیث پاک اندر آندا ہے سیدنا عمر جا رہے نے عبداللہ بن عمر بھی جا رہے نے نبی پاک دی سواری تے سوار نے تے عبداللہ بن عمر دی سواری نبی پاک تو اگے بڑھن لگی ہے نا تے حضرت عمر فرماندے نے گل سن عبداللہ تیری سواری نبی پاک تو اگے جا رہی ہے ایک باری چھڈیا جے دوبارہ تیری سواری اگے ود گئی تم ہی نہیں بچنا تیری سواری نے بھی نہیں بچنا تیری جرت کیویں پئی ہے تیری سواری کملی والے تو اگے لگ گئی ہے اللہ اکبر تے سیدنا عمر نو پتہ چلے آئے نبی پاک ناراض ہو گئے نے میری بیٹی نال تے سیدنا عمر آئے نے نبی پاک دے کول جو اس بالا خانہ دے اگے ایک دربان کھڑا ہے سیدنا بلال کھڑے نے رضی اللہ تعالیٰ عنہ تے سیدنا عمر فرماندے نے بلال میں نبی پاک نو ملنا ہے میں کملی والے نال گل کرنی ہے حضرت بلال فرماندے نے نہیں نبی پاک نے منع کیتا ہے کوئی بندہ اندر نہیں جا سکدا کوئی بندہ ملاقات نہیں کر سکدا تے سیدنا عمر فرماندے نے بلال نبی پاک کو اجازت لے کے آؤ نا تہاڈا نوکر عمر تہاڈے دروازے تے آیا ہے تہاڈا غلام تانوں ملن واسطے آیا ہے حضرت بلال اندر گئے نے عرضاں کیتیاں نے محبوبہ سیدنا عمر تہاڈے نال گل کرنا چاہندے نے تے نبی پاک نے ملن تو انکار کر دیتا ہے حضرت بلال واپس آ گئے تے سیدنا عمر اوتھے کھڑے رہے کافی دیر تو بعد سیدنا عمر فرماندے نے بلال ایک باری پھر جانا کملی والے کو اجازت لے کے آ میں نبی پاک نال گل کرنی ہے اللہ تے سیدنا بلال اندر گئے نے اجازت نہیں ملی حضرت بلال نے جدو آ کے دسیا تے سیدنا عمر اوتھے کھلو کے فرماندے نے سونیا محبوبہ اے کالی کملی والے سونیا محبوبہ مینوں اللہ دی قسم ہے میں اپنی بیٹی والوں معذرت کرنے واسطے نہیں آیا سونیا محبوبہ میں تے پوچھن آیا ہاں اپنی بیٹی دا جرم میری بیٹی دا جرم تسی دس دیو اندی گردن میں تہاڈے قدماں وچ سٹ دیاں اندی جرت کیویں پئی ہے کملی والے دا دل دکھان دی اندی جرت کیویں پئی ہے کملی والے کولوں کوئی دنیا دا سوال کرن دی سونیا محبوبہ میں تے جرم پوچھنا ہے جرم تسی دس دیو میں اپنی بیٹی دی گردن تہاڈے قدماں دے وچ سٹ دینا وا ویر سونیا انہاں ادب سکھایا اپنی اولاداں نو کملی والے دا اج میرے سامنے میرا بیٹا داڑھی دے ڈیزائن بناوے مینوں شرم نہ آوے میرے سامنے شادیاں تے رسم و رواج تے گندیاں شراباں پیوے مینوں شرم نہ آوے ویر جی ادب کرو نبی پاک دا ادب سکھاؤ نبی پاک دا ادب کیجئے نبی پاک دا اللہ دا قرآن بیان کر دے فرمایا انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا لتؤمنوا باللہ و رسولہ و تعزروہ و تبکروہ و تسبحوہ بکرۃ و اصیلا ادب کرو نبی پاک دا ادب سکھاؤ اپنی اولاداں نو نبی پاک دا ادب کیجئے نبی پاک دا اللہ کے دعا ہے اللہ سانو صحیح معنیاں وچ نبی پاک دا ادب کرن دی توفیق دے اللہ سانو کملی والے دی جناب سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین